بسم اللہ الرحمن الرحیم۔ سید تنویر بخاری صاحب دی کتاب الف اولے دا پہلا کلام پیش کر رہے ہاں۔ جناب بخاری صاحب دی زیر سرپرستی موجودگی چ۔ کسے ہور نوں آواز سنیجدی نہیں۔ کسے ہور نوں آواز سنیجدی نہیں۔ واہ جی واہ۔ رب رب ہی سدا پکاریا کر۔ رب رب ہی سدا پکاریا کر۔ میاں صاحب، جی، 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 ماشاءاللہ۔ کسے ہور نوں آواز سنیجدی نہیں، رب رب ہی سدا پکاریا کر۔ رکھ تکیہ اس دی ذات اتے، مرد بن کے جین گزاریا کر۔ سبحان اللہ جی، بخاری صاحب۔ واہ، سبحان اللہ۔ منزل ہوندی اے واہ جی۔ نک دی سیدھ ساویں۔ منزل ہوندی اے نک دی سیدھ ساویں۔ ہاں جی۔ عام لام دھیان نہ ماریا کر۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہوندا کافی اے بتی نوں ہتھ لاؤنا۔ ہاں جی۔ ہوندا کافی اے بتی نوں ہتھ لاؤنا۔ واہ۔ حدوں باہر نہ پیر پساریا کر۔ کم لاپرواہی تھیں وگڑ جاندے۔ کم لاپرواہی تھیں وگڑ جاندے۔ وگڑی ویلے دے نال سواریا کر۔ کیویں کس طرح کم خراب ہویا، وجہ کی اے ذرا وچاریا کر۔ محنت نری عبادت اے بھلے لوکا۔ محنت نری عبادت اے بھلے لوکا۔ ایہہ گل نہ منوں وساریا۔ ایہہ گل نہ منوں وساریا کر۔ دنے وقت جہان دے نہیں مکدے، رات سائیں دے نال گزاریا کر۔ یا حی یا قیوم، یا حی یا قیوم۔ رات سائیں دے نال گزاریا کر۔ وچ میچے دے رہ کے رہو سوکھا۔ میاں صاحب۔ میچے دے رہ کے۔ میاں ظفر صاحب، ہاں جی۔ وچ میچے دے رہ ہاں، وچ میچے دے رہ کے۔ ہور ناں لے لو میاں ظفر دا۔ جناب۔ غزل پوری ہوئی تہاڈی۔ نہیں، صدقے جاواں۔ چار پنج واری لے لو۔ وچ میچے دے رہ کے رہو سوکھا۔ ہاں جی۔ وادھوں بھار نہ بے شک سہاریا کر۔ ہاں جی، واہ واہ۔ جھوٹے رسم رواجاں دا گل گھٹ کے۔ ہاں جی۔ جھوٹے رسم رواجاں دا گل گھٹ کے۔ سبحان اللہ جی، بخاری صاحب۔ واہ جی واہ۔ جھوٹے رسم رواجاں دا گل گھٹ کے، چڑھے سرے توں بھار اتاریا کر۔ واہ جی واہ۔ کر لئی حسیناں دی بہت شوبھا۔ ہاں، کر لئی حسیناں دی بہت شوبھا۔ بہت شوبھا۔ ہن اپنا آپ شنگاریا کر۔ گہنے علم و عرفان دے پہن کے تے روپ جین دا ذرا نکھاریا کر۔ کر گھتے نیں صدیاں لفظ بئے مہنے تازے چا دے بخاریا او۔ کاریگری نویکلی جیہی کر کے غزل نویں توں نویں اساریا کر۔ اساریا۔ واہ، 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 واہ۔